وسيلة يلا كلو مانغان واسطة ذكر حسين میری دعا کہ نہیں میں قبول ہوئے مولا دے ذکر ہی ضرور قبول ہے میرے اللہ جتنے قرضدار ہیں اور خصوصا جتنے عزدار ذکر حسین دی تشریف فرمائے اور جتنے برز کے انہوں نے والی مشہد خزانے تو ڈھیر سارا رزق عطا فرمائے اول و آخر جتنے شیعہ سنی بھائی دعا دے ہاتھ بلند کیتے بیٹھے میرا اللہ ان لوگوں بہت جلد زواری کربلا نصیب فرمائے زواری شام زواری مشہد و قم نصیب فرمائے میں کروڑ دعا بھی کراں تو میری نتیجے علی دعا ہے کہ مشکل دور ہے ذکر دا صدقہ ساڈے پردے والے حقیقی وارث ولی اللہ صلی اللہ علیہ وسلم دے دعا امام زمان دا جلد ظہور فرمائے دعا مندی قبولیت واسطے ایک صلوات آواز بلند تلا مجمع زیادہ سلوات کی آواز تھوڑی ہے اگر ہو سکے تو سارے موقع بلند سلوات دلیل مانگ رہے ہیں میں دس دینا کہ اندھیرا ہوتا ہے لحد میں
تیار نہیں ہوتی کیوں کفن کے ساتھ جو خاک شفا نہیں پچھلے نام ہو جائے حیدری بستر چھوڑنا گھر دا آرام چھوڑنا مگر سارا کچھ چھوڑ کے تے شبیر دی مجلس وچ بیٹھو میں تے سلام کر رہا ہاں حضرت سیدہ یقینا بندے ہی رہن اور مزید عطا کر دے سن تواڈے ایتھے بیٹھ جانے سٹیا کے دعا ہے سفیر دا میدان ہے اور علی علیہ السلام فرمایا کہ میرا کیڑا پتر حملہ کر سی میرا کیڑا سرکار حسن آکھیا میں علی فرمیندے نہیں سرکار حسین آکھیا بابا میں حملہ کرا علی فرمایا نہیں جو میرا پیو دے پیروں دے ہاتھ رکھ کے تے بابا تے پھر کون لڑسی علی مسکرا کے تے تسی سنے یا نہیں میں اپنے پتراں دی گل کی تسی تے بادشاہ محمد دے پتر ہو علی صحیح گل کر رہے ہیں قدمہ تے دو ہاتھ ویکھ کے حضرت عباس 11 سال سیل کی تاریخ حضرت عباس دا سفین دے میدان علی پتر نو ویکھیا عباس بابے دے وچ اس گل دا مطلب ہوندا میں کسے دا پڑھ لو علی مسکرا کے فرمایا عباس کوئی کجا کھڑا چاہ 11 سال لگا سی پیو دے پیرا تے ہاتھ رکھ کے تے تسی یا خود میں لڑا علی پتر دی پیشانی چوں کے اندر اجازت میں دے دینا مگر پھر لڑی گئے جو ویکھن والے نوں پتہ نہ لگے عباس ہے یا علی ہے بابا دا حکم ہے میں حملہ اج کر ساں ایتھے ویکھن والے اکثر علی حملہ کر مالک اشتر جی مولا عباس اچھا جمالی بلوچے ہیں میرے خیال اچھا ایسے علاقے چھ مرکز دے زرداری دا اور خصوص سے نیڑے بزرگ ہو پھر پورے علاقے دے زردار غازی عباس دے نوکر جمع ایک جملہ میں پڑھنا نہیں مگر میں پڑھتا علی علیہ السلام فرمایا مالک اشتر جی مولا عباس دے خیمے میں چلے گئے مولا حکم کرو فرمایا غازی زندگی تے پہلا حملے دا جنگ دا لباس پاؤ تاریخ سفین لکھ دیئے بھائی جدوں خیمے وچ گئے آئے تو حضرت عباس آئے چند قدم جدو مولا عباس کا گھوڑا ٹریا نا امام حسین بھرا تیرا ہوار دے نال ٹر رہے وہ دوجے پاسے جڑی فوج آئی جڑا لشکر آئی اس کو کسے بندے آ کے اس آکھیا ایک علی دا پتر اس آکھیا گل نہیں کوئی نہیں پچھے ڈیڑے وڈے حملہ آور تے پہلوان تے جنگ جو تے انہاں نے انہاں سے پہلے لائن وچ کھڑے کر لیا اے جملہ سنیا تے تے لطف تاں بڑا سی اس آکھیا بھائی غازی تے سی حملہ کرن ہی نہیں دینا کہیں سنیا امام حسین چہرے تے آیا بابے علی دا جلال ان کر کے عباس دا چہرہ دیکھ کے جدہ شبیر گل سنی تو جڑا بھرا دا تعارف کروایا بڑی پسینہ جی میرا رما والا ویرے تو آدھن لوگ جرارے میں ایک سکون رکے سی میں ایک سکون رکے سی میں
سوچا بولی بے تے سجدے آئے تے بھج دے حضرت کے پاس تا حملہ میں کے کچھ بندے آکھے بھجو علی آ گیا نسو علی آ گیا بھجو علی آ گیا بھج دے پتا میرے رولا علی سال مار کے پیاد نال بھجن نہ دے سا تو آکھوں نہ ہو مسافر را ¡Gracias!
سن کے دات دے کچھ بندے دا کر کے سعودی دا دل ویکھ رہے دل سمجھ دے او نہیں بول دے او نال نال کہ کہ میں نارا مارو نہیں جی اجے کو تھوڑا دل لاوے او جڑے اس وجہ تو چپ اسی کوشش کرتے ہیں میں سردی دا ہے چوکی مگر تھوڑا جڑا اشتركوا
ساتھ دے کون پیا ہے ہی پیو دے قاتل پیا ہے کیوں پیا ساتھ دے دس مینوں میرے پیو دی کیا ہے حال کے یہ کربلا قدار بھی ہر میں کردا سی شروع ہوئی مچھلیاں دریا تڑپنا شروع کیتا میں جتنے تسی بزرگ ہو نا سارے میں تو اپنے حصے کا بیٹھ کر گرمی وقت
ਕੀ ਕਰਬਲਾ ਦੀ ਰੇਤ ਅੱਗ ਬਣ ਗਈ ਓ ਜਮਾਲੀ ਹਲੇ ਕਰਨੀ ਹੋਰ ਬੰਦੀ ਏ ਦੁਲਜਨ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਚ ਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਮੌਲਾ ਦਹਦੀ ਗਰਮੀ ਏ ਸੈਯਦਾਂ ਦਾ ਟਿੱਬਾ ਕਰਬਲਾ ਛੋੜ ਇਮਤਿਹਾਨ ਤੇਰਾ ਨਹੀਂ ਇਮਤਿਹਾਨ ਮੇਰਾ ਚੰਦ ਕਦਮ ਗਿਆ ਏ ਬਦਲਗਾ ਦਿਨ ਕੁਝ ਕਦਮ ਦੁਲਜਨ ਆਛਾਏ ਤੇ ਪਿੱਛੇ ਹਟਿਆ ਤੇ ਬਸ ਤਾਂ ਤੇ ਅਕਸ ਮੌਲਾ ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗਦਾ شبیر ادن ہن کیا بنے ادے مولا بے خیمے والے پاس گیا نا تے تیری علی ابھی سر تے قران دا کے بارے مولا میں معافی منگنا شبیر ادن میں تیری غلطی نال نہیں لکھا میں تے اکبر دی بہت کھا گئی اس اسنا اچ جدا سورج آئے نا سبا نیزے تے سن ایتھے بزرگ اقبال پڑھ دے اوندے آئے ہو سکدے میں اگے پڑھن دی لوڑ نہ پے او ادے سورج سبا نیزے تے آیا شبیر آستین دے بٹن کھول لے سورج کی اکھ وچ اکھ پائی حسین سیدہ دا تو بے شک تہیا او کون میرے حاضر شبیر دا تم او تیری ست لکھ بھر لکھ ہوے اکبر دے سے ستر رکھے او بھل لکھ ہوے اکبر دے سے
جڑے میرے اس کے انہاں نے امام رضا خدانے جو اس کا تاس فرما میرے اللہ جتنے عزتدار اپنے دل وچ نے 1000 مقاصد لے کے ٹورا ہے اس مکان کا صدقہ ہر مومن و مومنات دی نیک حاجت اپنی عظیم بارگاہ وچ قبول فرما علی الولی اللہ پڑھنا والا شفیع دے منبر تے کروڑ ہا دعا کرے تو ہر دی نتیجے والی دعا ہے میرے اللہ بڑے ہی مشکل دور اس پوری دے وارث سارے پردے والے حقیقی وارث حجت دوران امام زمان دا جلد ظہور Oh,